الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نہ سب پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد واجب القدر واجب الاحترام مزد محترم علماء کرام نعت خانان شیری لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم بعنوان محفل شب نور طارق کالونی عالم مارکیٹ جیٹی روڈ مکاڑا دن در انعقاد پذیر ہے میں انتہائی شکر گزاراں اجد اس محفل مبارکہ دے بانی عزیزم جناب محمد جمیل صاحب کھجور والے اور انہاں دے دیگر تمام معاونین محترم المقام عزت ماب جناب محمد قمر سلطانی صاحب رانا وقاص صاحب محمد احمد منگت علی عرف منگا کھجور والے ان تمام احباب نے اس محفل مبارکہ دا بڑے تجھ کو احتشام نل ہر سال دی طرح بہترین اہتمام فرمایا آج دی اس محفل مبارکہ دے مہمان خصوصی جناب چودھری کامل دیوان صاحب آبی تشریف فرمائے اور آج دی اس محفل مبارکہ نو محمد شفیق رحمانی مرحوم الیاس بائی مرحوم دے اسال ثواب واسطے پیش کیتا گیا دعا گوہاں کہ رب تعالیٰ انہا راتاں دا صدقہ جڑیاں سید عالم نے غار صورت غار حراج گزاریاں اللہ میری اور آپ احباب دی آج دی رات قبول فرما کے ساڑے واسطے ذریعہ نجات بنائے مرحومین واسطے اللہ کریم قبر وچ کشادگی عطا فرمائے اور آج دی اس محفل دا ثواب انہاں نے پہنچا کے رب تعالیٰ انہاں دیاں قبر دیاں راتاں منور فرمائے قرب جوار تو آپ احباب جوک در جوک ذوق در ذوق موج در موج تشریف لکے آئے سرکار دو عالم دے جوڑے پاکان دی خیرات چلا کریم سارے نو ہر قدم تنے کے اندر ذخیر عطا فرمائے بہت خوبصورت اہتمام ایس ایم سٹوڈیو اور دیگر احباب نے فرمایا اللہ کریم قبول فرمائے سب تو پہلے میرا خیال ہے آپ دیکھو شاگرد میری ملت دا عظیم فخر جناب
نقیب محفل نقیب ملت عزیزم جناب محمد کامران فاروق قمر قادری صاحب، انہاں دے بارے میں اکثر کیا کرنا کہ انہاں دی نقابت سننی تے ہوندی ہے پر ویکھنی بڑی ضروری ہے، کیونکہ کدی بھی کچھ بھی ہو سکتا ہے۔ ماشاءاللہ ایسی نقابت کر دیں تو اس واسطے انہاں دی نقابت سنن دے نال نال ویکھنی بڑی ضروری ہوندی ہے، تے انہاں دے کوئی بچہ شاگرد ہونا چاہتا ہے۔ ہاں ماشاءاللہ، چلو آجا بیٹے آجا، جلدی آجا۔ مارکیٹ وچ برانڈ آ جائے نا تے پھر اودیاں کاپیاں بھی ہوندیاں ہے نا۔ الحمدللہ اللہ ذالک۔ اللہ تعالیٰ کامیاب کرے اور اپنے استاد گرامی دا ادب دی بھی توفیق عطا کرے، اور رب تعالیٰ نبی پاک دے دین دی خدمت واسطے پسند فرما لے۔ میں کہہ رہا سا کہ برانڈ ہوون تے پھر کاپیاں بھی مارکیٹ وچ ہوندیاں، اے ویکھ لو تسی، اے دیکھو جتھے بھی میں پاکستان چ جاواں اس طرح مسجد دستارہ بن کے تو بے شمار میری کاپی بن کے بیٹھے ہوندے ہیں۔ تو گلستان آسی الحمدللہ پورے پاکستان وچ ہر مسجد وچ خطیب الحمدللہ آسی ہوندا ہے، جمعے دا خطبہ پر سنو تے آسی ہوندا ہے، کسی بھی خطیب دی تقریر سن لو تے الحمدللہ کریم دے جوڑیاں دی خیرات ہے۔ تو ماشاءاللہ کامران فاروق صاحب بھی جو کہ برانڈ نے ماشاءاللہ جی، تو چنگیاں دی کاپی کرنی چاہیے ہے نا۔ اسکول وچ پیپر ہوندے سن نا تے جیڑا بچہ نقل ماردا پھڑیا جاندا سی، ٹیچر اس بچے دے پیپر اتے کراس لگا کے تو پر لکھ دیتا سی بچہ فیل ہو گیا کیونکہ اے نقل ماردہ پھڑیا گیا۔ پتہ چلیا دنیا دے امتحان چکو نقل ماردہ پھڑیا جب وہ فیل ہو جاندہ ہے، پر قبر چ جڑا کملی والے دی نقل ماردہ پھڑیا گیا انہیں پاس ہو جانا ہے۔ ٹھیک ہے، تو کوشش کریا کرو نقل چنگیاں دی کریا کرو بھائی، بندہ پاس ہو جاندہ ہے۔ میں اج دی محفل دے انعقاد ہوتے تمام منتظمین محفل نو مبارکباد و ہدیہ تبریک و محبت پیش کرنا، اللہ کریم قبول فرمائے۔ وقت منو تقریبا روزانہ ہی رات 2 بجے 3 بجے ٹائم ملتا پورے پاکستان ہے چی، رات بھی لاہور ساں تو تقریر دے وچ فجر دی اذان ہو گئی، تو روزانہ یہ معمول ہے۔ تو منو آخر تے اس واسطے رکھ دینے کہ جدو سارے بندے نیند شید پوری کرن لگ پہن پھر آسی صاحب نو بلا جو پھر وہ جگہ لین گے ہیں۔ تو میری باری اس ٹائم آن دی ہے، یہ میرے واسطے الحمدللہ فخر بھی ہے، سرکار دو عالم دی مہربانی نال میرے کریمہ دی جوڑیاں دی خیرات ہے۔ اکاڑا ایک ایسا شہر ہے، میں پوری دنیا چ جتھے بھی جاواں تو آج اس 23 سالہ دور خطابت دے بعد میں لوگ پوچھتے ہیں کہ آسی صاحب توڑا تجربہ ہے، تسی روزانہ گلی گلی پوری دنیا پھر دیو، تو دسو تو انہوں تقریر کرن دا زیادہ لطف کتے آندہ ہے؟ تو یقین کرو کہ میں برملا کہہ دینا بغیر سوچے سمجھے میرے لباں تے ایک ہی لفظ ہوندہ اکاڑا، اور اپنے دور خطاب 23 سال وچ میرا خیال ہے جتنی تقریرہ میں اکاڑے کیتیاں شاید پورے پاکستان چ کسی شہر چ بھی میں اتنی نہ کیتیاں ہوں۔ چھوٹے چھوٹے بچے سن تے میں نے جوان ہوندہ بیخ لیا الحمدللہ۔ جدو میں پہلی بار اکاڑے آیا سا تو میں اس دور نو اگر آج دے دور نال موازنہ کران تو الحمدللہ سونی شکلہ، مگر ایک گل ہور بھی ہے بھائی، کمر تو لے کے اس نوجوان تک اس نوجوان تک ایک ایک دا نام لواں، بھائی ارشاد چورائی تک ایک ایک میں نام لواں محبت والیاں دا، یقین کرو جیسی پہلے دن محبت سی آج بھی اسی طرح محبت ہے الحمدللہ۔ اور میرے دل میں تو ہاڑیاں محبتاں جس طرح پہلے دن سن الحمدللہ اس تو بھی اج بھی زیادہ نے۔ میں اکاڑا والے تو عشق رسول سلام عقیدت و محبت ہدیہ تبریک پیش کرنا، اللہ کریم قبول فرمائے۔ میرے تو قبل آپ احباب نے چشتی صاحب دا بڑا عالمانہ فاضلانہ خطاب سماعت فرمایا، میں تھوڑے وقت چھ زیادہ گفتگو عرض کرنی ہے، اس واسطے میں بات ہوں بلا تمہید شروع کر رہے ہیں۔ میرا دل کر دے کہ میں دیکھا پورے اجتماع چھ زیادہ نوجوان طبقہ بیٹھا ہے، تو میرا دل کر دے چوانا میں حضور دی جوانی نہ سناواں تاکہ میرے ملت دے نوجوان ہوتے میرے نبی دی جوانی دا رنگ چڑھ جاؤ ہے۔ تو قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی، اللہ نے ارشاد فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، فرمایا تحقیق رسول اللہ وچ تہاڈے واسطے بہترین نمونہ ہے۔ ایک انسان دی زندگی 1 2 4 5 7 10 بندے واسطے نمونہ ہو سکتی ہے،
کامران فاروق عمر صاحب نقیب نے انہاں دی زندگی کسے نقیب واسطے نمونہ ہے. میں خطیب ہاں، میری زندگی کسے خطیب واسطے نمونہ ہے. پیر تے پیر دی زندگی پیر واسطے نمونہ ہے. کسے فقیر دی زندگی فقیر واسطے نمونہ ہے. امیر دی زندگی امیر واسطے نمونہ ہے. بادشاہ دی زندگی بادشاہ واسطے نمونہ ہے. فقیر تے غریب دی زندگی فقیر تے غریب واسطے نمونہ ہے. پر ایک زندگی ہے تے اللہ فرماندا سارے واسطے نمونہ ہے. یا اللہ ایک زندگی سارے واسطے نمونہ کس طرح ہو سکتی ہے؟ فرمایا جے تو کسے دا پتر ہے پھر حضرت آمینہ تے حضرت عبداللہ دے بیٹے جان دے اس زندگی دا مطالعہ کر. اگر تو کسے دا شوہر ہے انہاں 11 بیویاں دے شوہر نامدار دی زندگی دا مطالعہ کر. اگر تو کسے دا باپ ہے تے انہاں 4 بیٹیاں تے 3 بیٹیاں دے بابا جان دی زندگی دا مطالعہ کر. اگر تو کسے دا آقا تے مولا ہے پھر حضرت بلال حبشی تے حضرت ابو بکر صدیق دے آقا مولا دی زندگی دا مطالعہ کر. اگر تو امیر ہے پھر بھی اس رسول دی زندگی دا مطالعہ کر جس رسول نے فرمایا میں اشارہ کرا تے پہاڑ سونا بن کے محمد دے نال نال ٹریا کرن. اگر تو غریب ہے پھر بھی اس رسول دی زندگی دا مطالعہ کر جس رسول نے ساری زندگی ایک بار بھی پیٹ بھر کے کھانا نہیں کھادا. جس رسول دے گھر لگاتار 3 دن چولہا لگاتار نہیں جلیا. اگر تو بادشاہ ہیں اس رسول دی زندگی دا مطالعہ کر جڑا مسلح تے بیٹھ کے تے خدا دے سارے جہانہ تے بادشاہی کر دے. تے جے تو فقیر ہے پھر بھی اس رسول دی زندگی دا مطالعہ کر جس رسول نے فرمایا لوگو قیامت نو سب تو پہلے میں اپنی قبر جو باہر تشریف لے کے آواں گا ولا فخرہ ننو ایدے تے ناز نہیں. فرمایا قیامت نو لبائل حمد میرے ہاتھ وچ ہوے گا. سارے نبی اپنی امتاں لے کے میرے جھنڈے دے سائے تھلے ہون گے. ولا فخرہ ننو ایدے تے بھی ناز نہیں. فرمایا قیامت نو جنت دا تالا میں کھولاں گا. ولا فخرہ ننو ایدے تے بھی ناز نہیں. تے پوچھا سونیا پھر ناز کا دیتے ہی؟ فرمایا الفقر فخری محمد نو اپنی فقیری اتے ناز ہے. یہ تو فقیر ہے پھر محمد دی زندگی دا مطالعہ کر. تائیو اما عائشہ صدیقہ فرما دیا میں دیکھیا میرے حجرے چ بیٹھ کے نبی پاک اپنی نالین پاک تے جتی مبارک تے جوڑے مبارک نو ٹانکے پہ لگا دے. اما عائشہ فرما دیا چرخا قطنا میں بھول گئی تے اکھاں چ اتھرو انج جویں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گردے نا انج اما عائشہ رو رہی ہیں. میرے آقا ویکھ کے فرمایا عائشہ روئی کیوں؟ عرض کر دیا سونیا خدا دے عرشاں تے سنے جوڑے پھر ٹر کے آ جاویں تے آ کی پہ کر دیو جتی مبارک نو ٹانکے آپ لگا رہے ہو. فرمایا عائشہ یہ کل کو بادشاہ کبے نہ مسلح تے بہ کے بادشاہی کرنے والے دی رسول دی سنت پہ ادا کرنا تے او سڑک دے کنارے بیٹھ کے جتیاں گنڈن والا موچی بھی اٹھ کے آکھے میں بھی محمدی سنتی بھی ادا کرنا ہوں. میں تگڑیاں دا بھی رسولاں تے ماڑیاں دا بھی رسولاں. آؤ ہن میں تانوں اس رسول دی زندگی تے قرآن پڑھ کے سناواں. مینوں پتہ رات دے 2:15 بجے بندہ سبحان اللہ کہن جو کریندا ہی نہیں. یہ تو تہاڈی مہربانی ہے جے تسی بولو گے سبحان اللہ. اے جڑا تانوں ایڈا اونچا سٹیج تے بٹھایا نا صرف اس واسطے بٹھایا کہ تساں دوسرے نال اونچا سبحان اللہ فرمانا. جڑا ہاتھ نہیں چکدا نال دا بیلی پھڑ کے چک کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ. ایک باری سبحان اللہ بولیے تے جنت ایک درخت لگدا ہے. اج انی سبحان اللہ بول کے گھر جاؤ پتہ لگے میں جنت چ باغ لگا کے آیا ہاں. کوئی ہاتھ نہیں چکے تو کوئی زور نہیں لگایا. اج دا بیریا ٹاؤن چ 10 مرلے دا پلاٹ نکل آئے انہوں رات نیند نہیں آندی تے جدہ جنت چ باغ لگ جائے. میں دعا کرنا سٹیج والے سارے آمین فرماؤ میری دعا قبول ہو جائے. یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اس سال حاجی جا رہے نے اپنی امی نال حج کر کے آوے. ہاتھ چوکے جڑا اس تو اچھا بولے اگلے رمضان شریف دے سارے روزے مسجد نبی شریف وچ رکھ کے آوے. ہاتھ چوکے جڑا اپنا بھی تے نال دا بھی اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا آپ ہی آ جاوے. تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے. ماشاءاللہ ماشاءاللہ ہن کامے تے رکھیا جی کیمرے گلوں کنے لگے تے میں جے گھر نہیں پہنچدا روزانہ تے اے میری تقریر یوٹیوب تے اپلوڈ کر بھی دیندے تے تانوں کاڑے والے ویکھ لینا ساری دنیا میرے گھر جان تو پہلے تو نہ کہنا اسی صاحب تسی جو کہندے ہو ساڑے کاڑے سوڑ بڑی سبحان اللہ فرما دے تے اے تے تواڈے کول بولدے ہی نہیں. یہ تو آڈی بھی عزت دا معاملہ روند نہ ماریا جائے تو اچھا بولو سبحان اللہ. اے سپیکر دے سامنے جڑے ساتھی کھڑے نے او بیٹھ جائیں جڑے سپیکر دے سامنے میں نے دی ضرورت ہے ذرا مہربانی فرمائے. اللہ نے رضا فرمایا لقد کان فقد لبثت فیکم عمرا من قبلہ افلا تعقلون. 1,26,000 انبیاء ہیں اللہ نے
کسے نبی دی زندگی دی قسم نہیں اٹھائی جدوں میرے تیرے ماہی دی باری آئی اللہ نے رجا فرمایا لعمرک انہم لفی سکرتہم یعمہون اللہ نے فرمایا کملی والا مینوں تیری زندگی دی قسم ہے مینوں تیری عمر دی قسم ہے ایدہ ترجمہ حضرت گھلڑے دا تاجدار حضرت پیر میر علی شاہ نے فرمایا آپ فرما دینے کوئی مثل نہ جانی دی کوئی مثل نہ جانی دی اے ربی آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی اے ربی آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی تے پیر میر علی شاہ فرما دینے کوئی مثل نہ ڈھولن دی ایک باری ہاتھ چوکے میرے نال سارے بول ایک کوئی مثل نہ ڈولن دی ہاتھ جے کر کے آنکھو کوئی مثل نہ ڈولن دی اے کوئی مثل نہ ڈولن دی بھائی کوئی مثل نہ ڈولن دی اے چپ کر میرے علی اے تھے جاؤ نہیں بولن دی جنہیں ویکھے انہوں پوچھو کہندنے چپ کر میرے علی تھے جانیوں بولن دے بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر میری ملت نوجوانوں چڑھ دی جوانی سناوا جوانی نبی دی کیڑے جوان دا دل کردہ میری جوانی محمد دی جوانی دے صدقے پاکیزہ ہو جاؤ بس آمہ پیغام دے رہا تو انہوں کہ جوانی پاکیزہ رکھا جو او پاک ہے او پاک چیزوں قبول کر دے اپنی جوانی اپنی زندگی اپنی دولت اپنی اولاد اپنا رہن سہن پاک رکھیں تاکہ قبول ہو جائے ان اللہ یحب التوابین و یحب المتطہرین وہ آپ بھی پاک ہے تے پاکہ نہیں پسند فرما دے یہ تو چانا ہو دی بارگاہ جو قبول ہو جائیں پاک رمی آتے نو سب پاکیزہ جوانی دا تذکرہ سناوا مکہ المکرمہ جدو میرے نبی جوان ہوئے نا تے حضور نے بکھیا کہ ہر پاسے لوگ کفر مشرک بتاں دی پوجا غیر اللہ دی عبادت 360 دن تے 360 خدا بنا کے رکھے ہر دن دا بکرا خدا ہے پر اس گندے ماحول وچ لوگ میرے نبی نو صادق تے امین کہندے ایتھے سبحان اللہ کہنی سی اسٹیج والے اونچا سبحان اللہ بولو مجھے پتہ لگے میں اپنے چ بیٹھا وقت تھوڑا میں تقریر زیادہ کرنی ہے اس واسطے میں جگان والے پیڑے ہی نہ پیا رہا صادق تے امین صادق ایسا سچا میں تے تسی سچ بول کے تے قرآن تے ہاتھ رکھ کے کیے نا میں سچ بولیا کسی دی مرضی کو یقین کرے نہ کرے پر تیرا میرا نبی او صادق ہے کہ جدو میرا نبی بولتا تے پتھر بول کے کہندے تو سچ بولیا آجا تے امین تے امانتدار ایسا کہ رب دے پورے مکے چ ایک امین وسدا ایک امین تے اس امین رب نو اتنا پیار ہے کہ رب نے فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین اللہ فرماندا مینوں اس امین شہر دی قسم ہے او مکے چ ایک امین وسدا او دے صدقے رب نے پورے شہر دا نام ہی امین رکھ دیتا ہے وہذا البلد الامین میں نے اس امین شہر دی قسم ہے کیوں اتھے رب دا ایک امین واسدہ ادھر میرے نبی دی جوانی ادھر مکے چک عورت جنہوں لوگ طاہرہ کے اندر نے پاک عورت اصل نام ہے خدیجہ الکبریٰ سیدہ زہرا پاک دا ذکر سنیا میں تو انہوں ہن سیدہ زہرا پاک دی امی تے ابو دا ذکر سناون لگا میں تو انہوں مومنہ دی ماں دا ذکر سناون لگا مکہ دے اندر عورت دا کوئی ادب تے احترام نہیں ماں باپ فوت ہوندا نا تے بڑا پتر اپنی ماں نال شادی کر لے
ماں دا ادب کوئی نہیں، بہن تے بیٹی نو زندہ دفن کر دیندے، اور بیوی دی اتنی اوقات نہیں کہ اے جس طرح تسی اکٹھے ہوئے نا محفل میلاد واسطے، بلا تشبیہ کہہ رہے ہیں، اس طرح مکے دے اندر ایک میلہ لگدا صدیاں تو، اج بھی اوکاز دا میلہ مکے دے اندر بڑا مشہور ہے۔ اوکاز بورڈ دیکھے ہو من کے تسا جڑے مکہ شریف جاندے اوکاز دا بورڈ لگا ہوندا سڑک تے، اوکاز دی منڈی دے اندر ایک میلہ لگدا ہے تے اس طرح لوگ اکٹھے ہوندے تے ایک شاعر اٹھ کے تے اپنی بیگم دے حسن وچ نا غزل پڑھ دے، غزل ایک باری سبحان اللہ فرماؤ بھائی، پڑھ واپس چلو، اور اونچا بولو سبحان اللہ، ہاتھ چوکے بولو، میں پتہ لگے سرکار دے جوندے جاگ دے نوکر جو بیٹھا۔ بس ہون ٹائم بالکل تھوڑا رہ گئے، میں دو چار بات آپ احباب نو نبی پاک دی جوانی دے حوالے نارد کرنی ہیں۔ گرامی قدر حضرات، عورت دی اتنی بھی قدر نہیں کہ ایک شاعر اٹھ کے تے اپنی بیوی دی شان چ غزل پڑھ دے تو لوگ واہ واہ کر دینے۔ عزت دار بندہ اپنی گھر دی کسی خاتون دا نام بھی لوگاں دے سامنے نہیں لیندا، وہ اپنی بیویاں دی شان چ غزلاں پڑھ دے تو اس گندے ماحول چ ایک عورت جنوں لوگ طاہرہ کہندے نے، پاک عورت۔ اما خدیجہ الکبریٰ فرما دیا 25 سال دی زندگی چ 2 مرتبہ بیوہ ہو گئی۔ اللہ نے پہلی شادی ہوئی تے 3 بچے عطا کیتے، پھر شادی ہوئی 2 بچے عطا کیتے، شوہر فوت ہو گئے۔ فرما دیا ہن میں سوچیا میں شادی نہیں کرنی، ہن میں اپنے بچے پالا گی تے کاروبار تجارت دا بہت بڑا، ہن میں کاروبار تے تجارت کران گی۔ آپ فرما دیا میں اولاد نو پال دی رہی، کدے کدے دل اداس ہونا، پریشان ہونا تے مکے دے باہر ایک ککھاں دی کلی ہے، اس کلی چ ایک نوجوان ہے جدا نام ورقہ بن نوفل ہے۔ ورقہ بن نوفل اما خدیجہ دے چاچے دا بیٹا ہے۔ جب لوگ بتاں دی پرستش کر رہے او ادو بھی رب نو سجدے کردا ہے، او کدے تورات کدے زبور تے کدے انجیل دی تلاوت بیٹھ کے کر دے۔ اما خدیجہ جا کے کہنا وے ورقہ بن نوفل نینو آج کوئی اللہ دا کلام سنا، میرے دل نو سکون آوے۔ انہیں کدے تورات کدے زبور کدے انجیل سنانی تے اما خدیجہ دے دل نو سکون ملنا۔ ایک دن اما خدیجہ ورقہ بن نوفل کول بیٹھیاں تے ورقہ بن نوفل کہنے لگا باجی خدیجہ، اے ملیکۃ العرب، اے عرب دی ملکہ، میں تینوں آج ایک عجیب گل سناواں۔ اما خدیجہ فرما دیا سناؤ۔ کہنے لگا کسے نو دسی نا، مگر جڑیاں آسمانی کتاباں میرے کول موجود ہیں نا، انہاں کتاباں چ لکھیا کہ او جڑا 2 پہاڑاں دے درمیان مکہ شہر ہے نا، اس مکے شہر دے اندر ایک رب دا نبی آوے گا۔ انہاں کتاباں چ لکھیا ایتھے ایک رب دا نبی آوے گا۔ اما خدیجہ حیرت نہ ویکھ کے فرمان لگیاں اس شہر جڑا بتاں دی پوجا کرنے والا شہر ہے، جڑے چور تے اچکے تے ڈاکو تے جھوٹے زمانے دے سب تو بڑے، انہاں وچ کوئی نبی آوے گا؟ ورقہ کہنے لگا جو کتاباں چ لکھیا کوئی آوے گا۔ گل سن کے ماں خدیجہ گھر آئیاں نا، آپ فرما دیا ادھی رات تک میں گل سوچ دی رہی مکے چ کوئی نبی آوے گا۔ آپ فرما دیا ادھی رات ڈھلی میری اکھ لگ گئی، اکھ لگ گئی۔ نوجوان ماں خدیجہ فرما دیا میں خواب وچ ویکھنی ہوں، آسمان دا سورج ٹوٹ کے میری گودی چا کے ڈگیا، تے لواں مشرق وچ بھی جا رہی ہیں، مغرب وچ بھی جا رہی ہیں۔ اما خدیجہ فرما دیا نے خواب کی اگ کھل گئی، ساری رات جاگ دیاں گزر گئی، صبح اٹھ کے ورقہ بن نوفل کھلے آئیاں، فرمان لگیاں بے ورقہ رات میں خواب وچ ویکھیا ہے، آسمان دا سورج ٹوٹ کے میری گودی چ آ گیا، تے لواں مشرق وچ بھی جا رہی ہیں، مغرب وچ بھی جا رہی ہوں۔ ورقہ بن نوفل نے پرانا جا صندوق کھولیا، او دے جو پرانی جی کتاب نکالی، کدے کتاب دے برکے پھول دائی، نالی اما خدیجہ دا چہرہ ویکھ دائی، کہن لگا باجی خدیجہ یاد کر میں تینوں دس دارے ہوں، مکے چ اللہ دا نبی آوے گا۔ فرمان لگیا مینوں یاد ہے، کہن لگا باجی خدیجہ تیرے خواب دی تعبیر ہے، ایک دن بیڑا تیرا آوے گا، گودی تیری ہوے گی، وچوں رب دا نبی ہوے گا، تیرے بیڑے چ نبوت دا نور چمکے گا، تے لواں مشرق وچ بھی جان گیاں، مغرب وچ بھی جان گیاں، او نبوت دا سورج تیرے بیڑے آوے گا۔ اما خدیجہ الکبریٰ بڑی حیرت نہ ویکھ کے فرمان لگیاں میرے بیڑے رب دا نبی آوے گا، میں تے سورج ویکھیا ہے۔ ان پڑھے لکھے نوجوان بیٹھے ہو، تسی پوچھو گے آسی صاحب انہاں تے خواب چ سورج ویکھیا تے ورقہ نے آکھیا نبی آوے گا۔ پڑھا قرآن تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سی، تھوڑا جا حولا بولو، بار آواز نہیں جانی چاہیے،
تے ہاتھ بالکل نہیں چکنا مت کدھر کوئی شہید نہ ہو جائے مینوں نہیں پتا بھائی جمیل کھجوراں والے لنگر پکایا کہ نہیں پکایا پر پکایا پھر کیوں نہیں بول دے بھائی سبحان اللہ تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہہ جوگا ہو جاتا ہے تے جدی امی نے دس کے بھیجا تو پلیا ہی مصطفیٰ دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ کیونکہ جدا کھائیے او دا گائیے جڑا سرکار دی تقسیم جو کھاندہ اچھا بولے سبحان اللہ اللہ نے رسالت فرمایا یا نبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا میاں محمد بخش رحمت اللہ علیہ دا ترجمہ جو فرمایا آپ فرما دینے سورج وانگے نورانی متھا نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکے تے اکھی پانی آوے سورج وانگ نورانی متھا صحابہ فرماتے نے کأن شمس تجری فی وجہہ صحابہ فرماتے نے نبی پاک دا چہرہ ویکھا انج لگدا سی جویں سورج محمد دے متھے چ چمکدا ہے میاں صاحب فرماندے نے سورج وانگ نورانی متھا تے نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکے اکھیں پانی آوے وہ لمبی گل نہیں کردا ورنہ ان بکھیراں تے اے تے زلف محبوب دی طرح لمبی گل ہو جاوے ہجر دی رات دی طرح لمبی کر دے میں گل مگر ہن میں اختصار چکے کرنا ہے وقت تھوڑا ہے اما خدیجہ الکبریٰ دے بھائی دی شادی ہوگی نبی پاک دی پھپھو صفیہ دے نال اے او نبی دی لاڈلی پھپھو جب نبی پاک پیدا ہوئے نا ماں دی گودی چاہے تھے جڑی کمرے چ پہلی عورت آئی سی وہ حضرت صفیہ نبی پاک دی پھپھو تے فرما دیا میں ویکھیا کمرے چ دیوا پیا بلے تے دیوے دی لو نظر ہی نہ آوے جتر ویکھاں چانن محمد دے نظر پہ آندے سن او پھپھو صفیہ جنہیں بچپن تو نبی نو پالیا اے پھپھو صفیہ بھابی بن گئی اما خدیجہ الکبریٰ دی تے جو کسے دا عاشق ہوئے گالو سے دی کردہ سو مکر بہانے پاکے مرنے او دے مردہ جدو بھابی تے نند نے کدے کدے کٹھیاں بینا نا تے حضرت صفیہ نے کدے کدے فرمانا خدیجہ میرا ایک بتیجہ ہے نا او دا محمد تے کوئی ہو سونا او بولو سبحان اللہ کوئی ہو سونا بھائی کوئی ہو رب کعبہ دی قسم ہے کوئی ہو سونا او جدی ایک سورت دی تعریف ہے رب 114 سورتاں قرآن چ نازل کر دے وے تے کوئی ہو سونا او کوئی سونا اچھا کی نام آکھیا محمد انج لوگوں نے محمد نہیں کہندے صادق تے امین کہندے نے ایک دن حضرت صفیہ آئیاں تے اما خدیجہ بڑی پریشان فرما دیا خدیجہ کیوں پریشان کہنے لگیا میرا سے سالانہ قافلہ تجارت دا جا رہے ہیں ملک شام تے میرا پتر بھی جوان کوئی نہیں تے شوہر بھی کوئی نہیں لوگوں نے مزدوری تے رکھے آئے تے لوگ ادھا مال کھا جاندے نے تے ادھا کما کے منوں دے دینے نقصان ہر سال بڑا ہوندا ہے نہ کوئی دیانت دار تے نہ کوئی امانت دار ملدا ہے کنوں بھیجا میرا سامان بیچ کے آوے تے حضرت صفیہ فرما دیا ہے جے تو آنکھیں تے ایک دیانت دار تے امانت دار نو میں بھی جان نہیں ہاں تے حضرت اما خدیجہ فرمان لگی اس زمانے چ کون ہے فرمان لگی میں تینوں کہنی ہے نا میرے کا بتیجہ محمد ہے او دے جے امانت دار کسے کدے ویکھیا ہی نہیں تے جے آکھے تے اونوں بلاواں او تیرا تجارت دا کاروبار سنبھالے اما خدیجہ فرمان لگی بلاؤ ہن اما خدیجہ دی بچپن دی سہیلی سی جدا نام سی نفیسہ آپ نے نفیسہ نو بھی بلا لیا درمیان ایک باریک پردہ ادھر نفیسہ اما خدیجہ تے حضرت صفیہ بیٹھیاں او سامنے دروازہ نبی پاک نو پیغام بھیجا درا خدیجہ دے محل آیا جے نبی پاک نو پھپھو دا پیغام ملا تے حضور آئے نا اے انج کر کے جدوں دروازہ کھلیا نا اما خدیجہ دی پہلی نگاہ نبی دے چہرے تے پئی تے دل آو گیا دل آو گیا پڑھا اسی بولے ہی نہیں سبحان اللہ
اما خدیجہ فرما دیا میں ویکھے فرما دیا میں ویکھنی ہے کہ ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھا کے پھپن وہ سنا کے سخن مورا پھونک دیا سب تن من دھن ترجمہ کیتا ہے ہندی جے آنکھوں تے پنجابی چ میاں محمد بخش کول بھی کروا دئیے بے مرشد نال میں کدے بولے آئی نہیں تے مرشد والا بولے سبحان اللہ ہاتھ چاہ کے بولو جدی ماں نے اللڑ بلڑ باوے دی لوری تے پالے چپ روے جدی ماں درود دیاں لوریاں تے پالے اچھا بولے سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینا کالے کنڈل زلف مہید چال چھلے ہن کیڑا اکھ نلے اکھ ملا محمد لٹ کھڑے دل ایک منٹ میں گل سنا لوں پھر میں ویکھنا بلا کھڑا نہیں بولیا تاجدار ختم نبوت اجے بھی سارے نہیں بولے تو سات نہیں نہ بولے میں ہن گل سناوا لگا ویکھو سارے بولن گے 1956 عیسوی دی تحریک ختم نبوت راول پنڈی دا بازار سنی ماواں دے پتر جلوس وچ نعرہ لگاندے جا رہے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت پاکستان دا گورنر جنرل محمد خان انہیں حکم دیتا کہ اس جلوس تے گولی چلا دیو گولی چل گئی نوجوان شہید ہو رہے جی میں فیض آباد تے لاہور شہید ہوئے نا نوجوان شہید ہو رہے کچھ گرفتار ہو گئے وہ جڑے گرفتار ہو کے تھانے گئے نا انہاں چ 10 سال دا سنی ماں دا بچہ بھی سی او تھانے جا کے بھی آکھے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تھانے دار بچے دے قریب آگے کہنے لگا بڑے ختم نبوت دے نعرے لگانا ہے تھانے دار غصے چاہ کے بچے نو کہنے لگا مرغا بن جاؤ بچہ مرغا بن گیا انہیں کان پکڑ لے تھانے دار کہنے لگا بچی آؤ 10 دنوں کنیاں جتیاں مارا بچہ کہنے لگا تھانے دارا انہیں ہی مار لے جنیاں قیامت نو کھا سکنا نعرہ لگا ہوا آمین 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 بسم اللہ بیٹے ہون بولو سبحان اللہ اے جتیاں پہندیاں ویکھ رہے ہو انہیں آکھا اونیاں مار لے جنیاں کھا سکنا ہے سبحان اللہ گرامی قدر حضرات آؤ مڑ واپس چلیے اما خدیجہ نے جدو حضور دا چہرہ ویکھیا فرما دیا منو لگے اے تے او خواب والا سورج پہ ہوندا سورج وانگ نورانی متھا نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکے اکھی پانی آوے حضور آ کے بیٹھے اختصار نہ کرا اما خدیجہ ویکھدیاں رہ گئیاں تے حضور پھپھو نو فرما لگے پھپھو جی مینوں کیوں بلایا ہے اما خدیجہ فرما دی جی میں بلایا میرا تجارت دا قافلہ ملک شام جا رہا ہے تے سامان بیچن جانا ہے حضور نے فرمایا میں بیچ آواں گا تے اما خدیجہ دے لبا جو لفظ نکل گیا تنخواہ کتنی لبو گے ہن حضور دی ہاشمی تے قریشی رگ پھڑ گئی حضور اٹھ کے ٹر پے تے مڑ کے فرما لگے
خدیجہ سی کو تنخواہ لین والے لگنے ہاں اما خدیجہ نے جدو حضور دی کنڈ مبارک ویکھی حضور نو جاندے ہاں ویکھیا نا تے انج لگے جو دل نال ہی ٹر گیا اما خدیجہ پکار کے کہندی نا جی نا جاؤ نا اے تسی مڑ واپس آؤ نا تسی کیویں راضی ہو میرے نبی نے فرمایا جی میں تہاڈا سامان بیچ کے آواں گا جڑا منافع ہوے ادھا تہاڈا تے ادھا ساڈا تے اما خدیجہ ہس کے دل وچ فرماندیاں جتھے دلاں دے سودے ہو جان اوتھے مالاں دے سودے تے نہیں نہ کری جتھے سودے دلاں دے ہو جان مال دے سودے تے نہیں نہ کری دے محبوبہ نال سودے تے نہیں نہ کری دے آکھیا جی جویں تسی راضی ہو نوجوان ہن قافلہ تیار ہو گیا عرب دا بہت بڑا قافلہ ہوندا سی ابو جہل ابو لہب اتبا اتیبہ شیبہ امیہ بن خلف اخنس بن شریک و صفوان بن امیہ بڑے بڑے کافراں دا سامان اودے چ ہوندا سی تے سارے امیراں دا سامان ایک بدن تے اما خدیجہ دی کلی دا سامان سب تو زیادہ ہوندا سی ملیکۃ العرب عرب دی ملکہ اما خدیجہ نو کہندے سن ملیکۃ العرب عرب دی ملکہ اتنی دولت تے اما خدیجہ دا ہن سامان بیچن میرے نبی جانا ہے اما خدیجہ دا نا ایک نوکر تے غلام سی جدا نام سی میسرہ نو پچھلے کمرے چ لے گئیاں تے فرمان لگیاں ہر سال تو مالک بن کے جانا ہے اس سال نوکر بن کے جانا ہے میسرہ اٹھ کے کھلو گیا کہنے لگا خدیجہ میں تیرے تو مینوں خریدیا میں تیرا غلام میں کسے ہور دی غلامی نہیں کرنی مینوں کیدا غلام بناوا لگی ہیں اما خدیجہ اپنے محل دی کھڑکی کھول کے نبی پاک ول بار اشارہ کر کے فرماندی او دی غلامی کرنی ہے حضور دے چہرے تے نگاہ پئی نا تے میسرہ ہس کے کہندا جے ایدی غلامی کرنی ہے نا تے تینوں کہن دی لوڑ ہی نہیں اینوں ویکھ کے غلامی کرو ندی پیا کر اما خدیجہ فرماندیاں تنخواہ میں تینوں ڈبل دیواں گی پیسے میں تینوں چوکھے دیواں گی میرے ایک کم کر کے آ کہنے لگا کہ آپ نے فرمایا انج کری کہ محمد دا انج تے سایہ کوئی نہیں پر پورے سفر چ محمد دا سایہ بن کے نال روی تے اے صادق تے امین مشہور ہے تے میں دیکھنا ہے دا کردار اصل چ کیویں دا ہے تے مینوں آ کے دسی محمد دا کردار کیسا ہے اے دا کردار چیک کرنا ہے اما خدیجہ نے میسرہ نو نال بھیجیا میسرہ ٹوریا ادھر میرے نبی دے چاچے تائے پھپھیاں حضور نا ودا کرن آئے تے سارے سینے لگا کے رو رہے تے کدے امی دی یاد آ رہی تے کدے ابو دی یاد آ رہی اج پہلی بار میرے نبی کاروبار کرن مکے تو جا رہے سرکار نو بھی ماپیاں دی یاد آ رہی تے نبی پاک دے چاچے پھوپھیاں نو بھی یاد آ رہی کاش اج سیدہ آمنہ ہوندیاں تے کملی والے نو متھا چوم کے ودیا کر دیاں کاش اج ابو ہوندے تے کڈا خوش ہوندے حضرت عبداللہ کملی والے پہلی باری کاروبار کرن جا رہے میری ملت دے نوجوانوں او گھروں ٹر دے تے ماواں کہندیاں یا اللہ جاندے دی کنڈ ویکھی اوندے دا چہرہ وکھا دیویں ماما کہندیاں خیری جاویں تے خیری آویں پر میرے نبی ٹرے نا تے نہ ماں نہ باپ پتہ نہیں اس ویلے کملی والے دے دل تے کی بیتدی ہوئے گی کہ میں کملی والے رو کے اپنے چاچے تے پھپھیاں دے سینے لگ کے روئے ہون گے آر پہ گڑی رحمت اللہ علیہ فرما دینے ماما بولے ماما بولے ماما دے کلے سایہ فریاد لے جاندے پر مویاں ماما والے رو رو آپے چپ کر جاندے نوجوانوں میں اختصار نرد کرن قافلہ ٹردا جا رہا سارے نے میرے نبی نو روندیاں بھی دیا کیتا اما خدیجہ محل دی اوپر والی چھت تے ٹر گئیاں فرماندیاں جدو کملی وال نو جاندا ویکھیا آسمان وال ویکھ کے اما خدیجہ رو پئیاں کہن لگیاں ربا اج نو جاندا وکھایا ہی نہیں اوندا بھی وکھا بس بھائی قافلہ ٹر پیا میسرہ کہندا ہن میں چیک کرنا آیا سا نا میں ویکھیا کہ محمد دے نال ٹرنا وا تے میں ویکھیا محمد دا سایہ کوئی نہیں کیوں بدل سایہ کر کے نال ٹردے نے حضور ٹردے نے تے بدل ٹردے نے حضور رکدے نے تے بدل بھی رک جاندے نے وَظَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامَ اللہ نے قرآن وچ فرمایا بنی اسرائیل تے بدل سایہ کر دے سن تے جے بنی اسرائیل بے وفا قوم تے بدل سایہ کر سکدے تے خدا دے محبوب تے نہیں کر سکدے بدل سایہ کر کے نال ٹر دے اچانک نا قافلہ رک گیا حضور میسرہ نو بلا کے فرمایا قافلہ کیوں رکے کہنے لگا او جی دو اونٹ میرے بیمار ہو گئے نے ٹردے ہی نہیں قافلہ اگے اگے تے اونٹ پیچھے پیچھے حضور نے فرمایا یا اونٹ لے جا تے یا منو لے جا کہنے لگا جی اونٹ اٹھ نہیں سکدے حضور آ کے نا اے انج کر کے ید اللہ والا ہاتھ اونٹاں دی کنڈ تے پھیریا تے میسرہ کہندا میں ویکھ کے حیران رہ گیا پہلے قافلہ اگے تے اونٹ پیچھے ہاتھ محمد لگے تے اونٹ اگے اگے تے قافلہ پیچھے پیچھے
میسرا کہندا میں آکھیا آ بھی گل یاد کراں جا کے خدیجہ نو سناواں گے بدل وچھایا کر دے اے بھی گل سناواں گے ایک دن حضرت ابو ہریرہ بڑے پریشان نبی پاک نے فرمایا کیوں پریشان ہے عرض کیتی یا رسول اللہ میرا ایک اونٹ بیمار ہو گیا ٹردا نہیں حضور فرمایا لے او لے کے آئے حضور نے اپنے پاؤں دی کیڑی مبارک نو ماری دوسرے دن آئے نا تے حضور نے فرمایا ابو ہریرہ اونٹ دا کی حال ہے کہندے نے یا رسول اللہ کہ ٹردا نہیں سی ہن رکدا ہی نہیں ایڑی میرے ماہی دی لاگے نا ہن رکدا ہی نہیں گرامی قدر حضرات ان قافلہ ٹریا نا بڑے راستے چ واقعات گزرے او پھر کدے آ کے سناواں گا رستے دے اندر ایک شہر آیا بصرہ اس نے بصرہ شہر دے باہر ایک ریگستان تے ریگستان چ ایک پستے دا درخت اس درخت دے نیچے آ کے قافلے رکدے سن تے سامنے عیسائیاں دا گرجا پادری 400 سال دی عمر نستورہ راہب دا نام ہے عبادت پیا کر دے نبی پاک اس پستے دے درخت نہ ٹیک لگا کے اچانک بیٹھ گئے تے لوگ اپنے جانوراں نوں پانی پلا رہے تے سستا رہے تھوڑا آرام کر رہے نبی پاک درخت نہ ٹیک لگا کے اس طرح بیٹھ گئے اچانک 400 سال دی عمر دا پادری باہر نکلے میسرا کو لا کے کھلو کے کہندا ہے او جڑا درخت نہ ٹیک لگا کے سونی جی شکل والا بیٹھا ہے کون ہے میسرا کہندا او تے بات وچ دساں گا کون ہے پہلے تو دس اتو روزانہ قافلے گزردے 400 سال تیری عمر ہے تو کدے کسے نو پانی نہیں پوچھیا چائے نہیں پوچھی کھانا نہیں پوچھیا پر اج تو باہر کینج آیا کہنے لگا سچی دساں تے او دے واسطے ہی آیا میسرا کہنے لگا کیوں آیا ہے کہنے لگا ساڑی عیسائیاں دی کتاباں جو لکھیا ہے عیسیٰ علیہ السلام تو بعد اس درخت نہ کسی ٹیک نہیں لگائی جیڑا بھی اتنا ٹیک لگاوے گا وہ اللہ دا آخری نبی ہوئے گا انہیں آگے ٹیک لگائی اللہ دا آخری نبی ہے میسرا کہنے لگا تو تے بڑا عبادت گزار ہے کہنے لگا عبادت دا تے بہانا سی میں 400 سال عبادت نہیں کردا رہا محمدیوں دی کام کردا رہا میں تے یار دی راہ چ کلی پا کے بیٹھا رہا انہیں آکھیا اے آخری نبی آ میسرا کہندا میں آکھیا اے بھی یاد کر لاں چلو آؤ ہن گل مکا دئیے ملک شام آیا نا اے جویں تہاڈیاں دکاناں ہن تے دروازے بند صبح جدوں دروازے کھلن گے انہاں سارے نے آ جڑا دروازے دے باہر تھڑا نا ایتھے اپنا اپنا سامان سجا دینا کیوں لوگ ویکھن رکن خریدن اسی طرح ملک شام دا بازار سی مکے دے لوگ قافلہ لے کے جدو آندے نے اجے میں لوگ اج کہندے نا جاپانی چیز خریدو اس ویلے لوگ کہندے سن مکے دی چیز خریدو مکے دی چیزاں برانڈ سن اس وقت مکے دا منڈی آئی نا بازار لگ گیا تے میسرا کہندا سی ہر سال آ کے اس طرح بازار سجا کے منادی کراندے سا اعلان کروانے اشتہار دینے کمرشل دینے آؤ بھائی سامان خریدو پھر لوگ آنے کہندا اج تے حیران ہو گیا میں اپنی دکان سجا رہا تے نبی پاک میرے قریب کھڑے ہو گئے جڑا ادھر گزرے او بھی میری دکان تے جڑا ادھر گزرے او بھی میری دکان تے کہندا اجے دکان سجی نہیں منادی کرائی نہیں گل کیتی نہیں کوئی اشتہار چھپایا نہیں تے کتاراں لگیاں گاکھاں دیاں کہندا میں دڑا دڑ سامان بیچی جا رہا کہندا دوسری حیرت دی گل ہے کہ اگے لوگ میرا سودے بازی بارگیننگ کردے سن نہیں جی اتنے نہیں اتنے لے لو پر اج تے میں جتنے پیسے مانگنا لوگ دے کے خریدی جا رہے کوئی میرے نال سودے بازی کرے نہ کوئی بولے ہی نہ کہندا میں تھوڑی جی چیزاں دی قیمت بتا دیتی پھر بھی کوئی نہ بولے کہندا میں قیمت ہور بتا دیتی پھر بھی کوئی نہ بولے کہندا میں قیمت ڈبل کر دیتی پھر بھی کوئی نہ بولے کہندا میں نو خیال آیا میں بڑا بڑا تاجر ہو گیا ڈبل قیمت تے سامان بیچی جا رہے ہیں تے لوگ خریدی جا رہے لوگوں نے پتہ نہیں چل رہا میں ڈبل قیمت تے بیچی جا رہا کہندا لوگ خریدی جا رہے جدو دوپہر دا وقت ہویا نبی پاک اٹھ کے تے آرام کرن اندر خیمے چ چلے گئے حضور کی گئے سارے گئے میں سورا کہندا بازار خالی ہو گیا حضور اٹھ کے چلے گئے کہندا میں حیران کہ لوگ کتھے گئے مولانا جامی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ شواہد النبوہ وچ کہ اچانک ایک بابا آیا وہ کوئی چیز پسند کر کے نا وہ کمبل وغیرہ تے میسرا نو کہنے لگا کمبل کتنے دا میسرا کہندا میری عادت صبح دی بگڑی سی میں ڈبل قیمت دسی تے بابے غصے نہ بڑی گوری پا کے میرے ول ویکھیا تے کہندا تسی مکی بڑے مہنگے نہیں ہو گئے میسرا کہندا مینوں خیال ہے صبح دا تے بولیا نہیں یہ کیوں بولیا ہے کہندا میں آکھیا بھائی بابا کمبل اتنے دا ہی بیچنا ہے بابے نال میسرا دی گرما گرمی ہو گئی لوگ کٹھے ہو گئے تے او بابا بڑا سیاںا سی کہنے لگا میں سنیا تیرے مکے چ ایک کعبہ ہے اس کعبے چ تو 360 بت خدا بنا کے رکھے نے او جڑا وڈا خدا ہے 4 بت وڈے سن لات منات حبل عزا حبل سب تو بڑا پتل دا بت سی وڈا خدا نو ماندے سن کہنے لگا حبل دی قسم اٹھا کہ کمبل اتنے دا ہے تے میں اتنے دا خرید لواں گا گرما گرمی ہو گئی نا کہنے لگا حبل دی بت دی قسم اٹھا ادھر بابے دے لباں چ لفظ نکلے تے اندر کملی والے دے کنا چ پے گئے نا نبی کریم خیمے چ باہر بڑے جلال نہ لے آئے کہ بابے ول ویکھ کے فرمان لگے بابا
سودا خریدنا خریدنا نہ خرید اسا کدے جھوٹے رباں دیاں قسماں نہیں چکیاں بابے دی نگاہ کملی والے دے چہرے دے پہ گئی تے بابے دیاں کجے اتھرو آ گئے کہن لگا سونیا غصہ نہ کر جویں آکھے گا اوویں کر لواں بابا ڈبل قیمت کھمبل خرید کے لے گیا مینوں پھر پتہ لگیا مال نہیں پیا وکدا محمد دا جمال پیا وکدا ایتھے یار دا جمال پیا وکدا لوگ حضور نو ویکھن دے بہانے سودا خریدے جا رہے ایو وجہ سی کہ اما خدیجہ نو اس بار منافع بھی سب تو زیادہ ہویا سامان بھی بہت جلدی بک گیا ہن میسرہ نے پیغام مکے بھیجا اسی آ رہے ہیں اما خدیجہ روز محل دی چھت تے چڑھ جاندیاں تے اس راہ ول ویکھدیاں جڑا راہ شام تو مکے والا ہوندا ہے کدوں آوے گا اچھا او بندہ ہاتھ کھڑا کرے جنوں رات 3 بجے تک بیٹھن دی توفیق ملی تے او اس نیت نہ بیٹھا کہ حضور دی محفل تے چلے ہو رہے حضور آئی جان حضور آ جان جڑا اڈیکاں ساری رات لائی لا بیٹھا ہے نا او بندہ انج ہاتھ کھڑے کرو اس طرح کر کے نا کٹورے بنا لو جویں سوالی کٹورا نہیں سخی دے سامنے کردا او بندہ اکھیاں بند کر لو تے گنبد خضرا دا تصور کرو تے انج گنبد خضرا ول ویکھو جویں سوالی سوال کر کے سخی دے چہرے ول ویکھدا ہے او بندہ ہن میری تے اما خدیجہ دی اڈیک نو سمجھے گا تے میں تے تسی بھی کہہ رہے اما خدیجہ بھی کہندیاں ہون گیاں یاد تیری دا میں دیوا بالیا یاد تیری دا میں دیوا بالیا یاد تیری دا میں دیوا بالیا ان آوی جا بلیل زلفاں والیا ان آوی جا بلیل زلفاں والیا اے زلفاں والیا ان آوی جا بلیل زلفاں ہن میں تھوڑی آواز سننی ہے اے زلفاں والیا ان آوی جا بلیل زلفاں والیا کملی والے رات مک چلیا ان آوی جا بلیل زلفاں والیا آوی آوی ناچر لاوی جان تیرے دوباری تو جان ایمان دلے دا تد بن میں کس کاری آوی جا بلیل زلفاں والیا اے زلفاں والیا ان آوی جا بلیل زلفاں سوار چڑی کوٹھے تے میں اتری سواری ہن دیا جا کملی والیو تو جتیوں تے میں ہاری آوی جا بلیل زلفاں والیا اے زلفاں والیا ہن آوی جا بلیل زلفاں والیا اے زلفاں والیا ہن آوی جا بلیل زلفاں والیا اچانک آواز آئی او قافلہ آ گیا اما خدیجہ حضور دا چہرہ انور ویکھیا نا تے تسلی ہو گئی میسرہ نو پچھلے کمرے چ لے گیاں تے فرمان لگیاں بے جلدی جلدی سنا
کی ویکھیا انہیں آکھیا خدیجہ آ جڑا محمد ہی نا یہ جدو ٹردے تے بدل نہ ٹردے نے تے دا سایہ تے کوئی نہیں. فرما دیا میں اکھی ویکھ بیٹھی ہوں کوئی ہور سنا. کہنے لگا اونٹاں نو ہاتھ لگایا تے قافلہ پیچھے تے اونٹ اگے. فرما دیا میں کوئی ہور سنا. کہنے لگا بصرہ دا پادری ملے انہیں آکھیا آخری نبی ہے. فرما دیا میں کوئی ہور سنا. کہنے لگا تیرا مال نہیں وکیا اس واری محمد دا جمال وکھے. فرما دیا میں چنگیاں چنگیاں سنائی جانا ہے وے انہاں ویلا گزار کے ہیں کوئی اونج دی بھی سنا. تے میں سرا کہنے لگا کی میں سنا ماں. کہنے لگا رتبہ کراں بیان کی اس بے مثال دا ثانی نہ کوئی آمنا مائی دے لال دا. کہنے لگا میں نال رہ کے دیکھے دے ورگا تے ہے ہی کوئی نہیں. اما خدیجہ نے اس ویلے نفیسہ نو بلایا تے پیغام بھیجن نے کہا دا کہ میرے نال رشتہ کر لو, میرے نال شادی کر لو, میرے نال شادی کر لو. رشتے دا پیغام آیا نا. ان نبی دے گھر والے چاچے تائے پہلے پریشان سن کہ حضور 25 سال دی جوانی ہوگی, کاروبار کی کرنگے, شادی کتھے ہوئے گی. تو آواز ہی سونے تو میرے بوے بیٹھا رہے, یہ کائنات دی ملکہ چل کے تیرے بوے ناوے منو محمد عرب کون آکھے گا. ملیکۃ العرب دا میرے نبی دے واسطے پیغام نکاح دا آیا نا. حضور دے رشتہ داراں نے پھر چاچے تائیں نکاح دا پیغام قبول کیتا. آؤ نوجوان آخری گل کرا میرے نبی دی برات مکے دی گلی چ جا رہی. دولہ کملی والا دلہن ماں خدیجہ الکبریٰ ہے. مکے دے عمراء رؤساء قریش دے سردار براتی نہیں. میرے نبی دے تائے براتی, چاچے براتی, پھپھیاں براتی نہیں. حضور دی برات مکے دی گلی چ جا رہی. اے پنڈ وچ کسے دی برات جاوے, او کاڑے دی گلی چ کسے دی برات جاوے, سارے رشتہ داراں نوں بڑے چاء ہوندے نے. پر جنوں بہتا چاء ہوندا ہے او دولے جا 55 دا یار ہوندا ہے. او کیسا منظر ہوئے گا, کملی والے دی برات جاندی ہوئے گی. جنوں سب تو بہتا چاہے او محمد دا 55 دا یار ابو بکر صدیق. بچپن دا یار صدیق اکبر ہے جنہوں سب تو بہت چاہ چڑے ہوئے نے. شادی دی ہو گئے, نکاح ہو گئے تے شادی دی آئی نا پہلی رات تے اما خدیجہ زندگی دی ساری دولت میرے نبی دے قدمہ چ رکھ دیتی. سونے دا اتنا اچھا ڈھیر سی کہ فرما دیا سونے دے اس طرف حضور میں نظر نہیں آ رہے تے ہاتھ جوڑ کے فرما دیا نے سب کچھ یار حوالے تیرے تے جندڑی جان بھی تیری, میرا تے ہن مالک تو یوں ہو روکات نہیں میری. او بی بی او بی بی او جنہوں پیکے تو عید آوے 2000 تے انہوں آج دی بی بی 2000 عید پیکے تو آجے تو انہوں پلو نہ بن کے رکھ دی, کسے دی مجال نہیں ہاتھ لگا جے. تے ساری زندگی شوہر دی کمائی کھا کے آخر تے بھی کہندی میں کھاتا ہی کچھ نہیں, ویکھے کچھ نہیں, جدو دی آئیاں نا تیرے گھر اگے تو انہوں پتہ ہی ہے کی کہندیاں نے ہے نا. انہاں عورتاں واسطے اس عورت دا کردار پھر کیسا اس ہوئے جنہیں اپنے باپ دادے پردادے دی خرباں ارباں دی کمائی لیا کے پہلی رات محمد دے قدمہ چ رکھی تے آکھیا سب کچھ یار حوالے تیرے. تے واہ پھر کملی والے میں تیری امیری تو بھی صدقے جاواں. میرے نبی نے سویر دا سورج طلوع نہیں ہون دیتا, ساری دولت مکے دے غریباں چ وانڈ دیتی سی. پر اس عورت دا حوصلہ ویکھو نے پھر بھی آکھیا سب کچھ یار حوالے تیرے ہیں. گرامی قدر حضرات میں نے بڑیاں فرمائشاں ہوئیاں مگر ٹائم فجر دی اذان بالکل ہون لگی ہے. اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے. کھجوراں والے دیا کھجوراں ویکھ دیاں رہن جی. کھجور دی ایک گل سنا دے, لوگ کہندے نے کھجوراں ویچنے, کھجور دی ایک گل سنا دیو. بیٹھ جاؤ سرخ ٹوپی والے بیٹھ جاؤ پر ایک منٹ ایک گل کھجور دی سن لو بس ایک گل. او بولو تے صحیح, کھجوراں خریدو گے نا لا کے انہاں کولوں پھر کھجور والی گل. نبی پاک نا کہ جنگ ہو رہی جہاد تے کھڑے حضور اور سامنے جہاد ہو رہا کافر مسلماناں نال تے مسلمان کافراں نال. نوجواناں دی نا عربی نوجواناں دی اج بھی بیٹھے رہو نا یار. میں آخری گل 2 منٹ چ مینوں تواڈے نال زیادہ احساس ہے, میں سیالکوٹ جانا ہے. ایک نوجوان اس طرح کھجوراں پکڑ کے نا تے کھجوراں کھا کے جائے گزریا تے کہنے لگا محمد عربی ایک ہی ہو رہا. حضور نے فرمایا جہاد ہو رہا. کہنے لگا کون کون؟ فرمایا کافر تے مسلمان پہ لڑ دے نے. کہنے لگا جڑے ادھروں لڑ رہے نے او کتھے جان گے؟ فرمایا او دوزخ وچ. تے آکھے آ جڑے ادھروں پہ لڑ دے نے فرمایا جنت وچ جان گے. نوجوانوں نے آکھا جے میں لڑا, نبی کا کریم نے فرمایا تو بھی جنت وچ جاویں گا جے ایمان والا ہویا. اونے کھجوراں زمین تے سٹیاں, ایک باری کھجور ول ویکھدا ہے, ایک باری حضور ول ویکھدا ہے.
کہنے لگا کلمہ پڑھو. میرے نبی نے کلمہ پڑھا, انہیں تلوار پکڑی, جا کے جنگ شروع کی تھی. اسے جنگ چ شہید ہو گیا. نہ نماز پڑھی, نہ روزہ رکھے, نہ حج کیتا, نہ زکات دی تھی. میرے نبی نے فرمایا عمل چھوٹا کر گیا ہے, اجر بڑا ہی لا گیا. عمل چھوٹے تے اجر وڈا ہی لا گیا. اللہ تعالیٰ میری تواڈی حاضری قبول فرمائے. آمین. واخر دعوانا